دا وفادارا اج جدو تک حسین دی سکینہ پانی نہ پیوے گی کوئی جانور بھی پانی نہیں پیوے گا عباس نے جڑے بلے سکینہ دی مشک مر لئی سکینہ بے کے کہن لگی ویرا اصغر روئی نا بے خریاں چاچے نے مشک بھر لئی تیرا چاچا پانی لے کے آ رہے ہو خیمے والے روے کوئی نہ ہو میرا چاچا اور آئے نالے سکینہ وجہ مار دیئے چاچا جلدی آ جاؤ چاچا جلدی آ جاؤ جڑے بلے عباس نے مشک بھر کے کندے نہ لٹکائی نالے تلوار چلا دینے نالے علم پکڑے آئے ابن سعد دی آواز آئی کہنے لگا جے پانی دا گھٹو سین دے خیمے چٹر گیا ہو قیامت تک یزیدی پیدا ہی کوئی نہیں ہوئے گا کہنے لگا دیتے وار کرو ایک ظالم نے تلوار ماری عباس سجا بازو زمین تے ڈگ پیا میرے عباس نے تلوار چھوڑی ہے حسین دا علم پکڑے آئے کدے مشک سنبھال دینے کدے علم سنبھال دینے سکینہ دیاں چیخاں نکل گئیوں میرے امام روئی جاؤں رہے نوجوان ظالم نے دوجا وار کیتا عباس دا کھمبا بازو زمین دے ڈگ پہ آئے عباس نے علم بھی چھوڑ دیتا تلوار بھی چھوڑ دیتی سکینہ دی مشک نو دنداں چلے لیا ایک ظالم نے تیر مارے تیر آگے سکینہ دی مشک چل گیا سارا پانی زمین تے رڑ گیا سکینہ نے پیالہ زمین تے سٹیا کہ رو کے کہندی اصغر جنہ رونا ہی رو لینا تے پانی نہیں ہونا دعا کر میرا چاچا آ جائے تیرا چاچا آ جائے سکینہ نالے روندی ہے نالے بادوں مار دیئے چاچا آ جاؤ چاچا جلدی آ جاؤ میں پانی بغیر رہ سکنی ہوں میں چاچا بغیر نہیں رہ سکتی عباس دیاں اکھاں سکینہ والنے نوجوان عباس دا گھوڑا دوڑ دا جا رہے ہیں تیران دی بارشیں ہو گئی 360 تیر عباس دے سینے دے اندر لگے سیدہ زینب دی چیخ نکل گئی فرما دیا نے ایک ایک اللہ شیر علی دار تے دشمن سجے کھبے 360 جسم دے ہوتے تیر اپاوا سنو بجے خیمے بچوں بولی زینب تیر اپاوا سنو سدے میرے بابل جایا اسی پانی پی رجے